کہ ہن ازل توں سیکے لیکھ دے وچ، ساری زندگی سڑیاں لوئیں تے۔ ہن ازل توں سیکے لیکھ دے وچ، ساری زندگی سڑیاں لوئیں تے۔ نگھے جھاڑ وی اسد سک سڑ گئے، سدھراں دیاں سکیاں بھوئیں تے۔ استاد جی، پھل باغ دے مالی ترن چھوڑے۔ کراں شکوہ کیاں خشبوئیں تے، نہیں ڈھیندے حق حقداراں نوں، اتھے باٹ ونڈیندے روئیں تے۔ مہربانی۔ اتھے باٹ ونڈیندے روئیں تے۔ کوشش کر۔ بابا فضل شاہ، تہاڈے قدماں تے شعر رکھدا پیا اور سپیشل تہاڈی نذر۔ بابا جی، کہ جیہدے ٹاہن تے اڈی او سانگیاں دی، میں تاں اوہو ککروٹا ہویوم۔ جئیں نال اسمان رلائی رکھیا ای، اسے پینگھ دا جھوٹا ہویوم۔ بابا جی، اج وقت دی دھوڑ اچ دھوڑیا ہویا، بھاویں اسد ملوٹا ہویوم، جینوں وڈھ کے اپنا سر پیا کجیا ای، اسے سر دا بوٹا ہویوم۔ مہربانی، مہربانی۔ اسے سر دا بوٹا ہویوم۔ اور شعر تساں سارے بھراواں دے قدماں تے رکھدا پیاں کہ جیندے پھٹن دے ہول توں دل مجروح۔ حسنات خان۔ جیندے پھٹن دے ہول توں دل مجروح، کیتی جیندے نال رسائی اے۔ اسے بشر وگایا اے منہ پرنے، کیتی منت وی راس نہ آئی اے۔ اوہنوں اسد جو روندا نہیں سجھیا، جیندے کان اے اکھ سدھرائی اے۔ او مینوں مرن دا ہول اے، مرن توں پہلے لائی لگ دے نال جلائی۔ لائی لگ دے نال جلائی۔ اور والد صاحب نوں خراج عقیدت کہ توں سنگت دے چھیڑ دا چھیڑو ہاؤں، تے ہاؤں رکھدا چھیڑ سماں نی۔ مہربانی۔ توں سنگت دے چھیڑ دا چھیڑو ہاؤں، تے ہاؤں رکھدا چھیڑ سماں نی۔ تیری سنت سمجھ کے کردا رہساں، اے رسم ادا ہر حال اے۔ اور بابا جی، تیرے ناں دے نال سنجان جو ہوئی، دیسی تیاں دی ملک مثال اے۔ باہیں ہین تاں سہی پر انج لگدا اے جیویں کہیں نہیں موڈھیاں نال۔ مہربانی۔ باہیں کہیں نہیں موڈھیاں نال۔ تہاڈی حکم تے دوبارہ شعر تہاڈی نذر کہ توں سنگت دے چھیڑ دا چھیڑو ہاؤں، تے ہاؤں رکھدا چھیڑ سماں نی۔ تیری سنت سمجھ کے کردا رہساں، اے رسم ادا ہر حال اے۔ اور تیرے ناں دے نال سنجان جو ہوئی، دیسی تیاں دی ملک مثال اے۔ باہیں ہین تاں سہی پر انج لگدا جیویں کہیں نہیں موڈھیاں نال اے۔ اور اس ضمن وچ ہک ہور شعر۔ بابا جی، ودا روح سدھراندا اے جھب جھب آ، میرے وسدے شہر دے سائیاں۔ مہربانی بلا خان۔ ودا روح سدھراندا اے جھب جھب آ، میرے وسدے شہر دے سائیاں۔ تیرے آیاں ڈنگ پرتی ویسن میری اجڑی تھار دے سائیاں۔ بابا جی، ہن ڈھونڈیاں ای اسد نوں لبھدا نوں، او میری کھنڈ گئی وار دے سائیاں۔ مینوں اگلے پارے چھوڑ گیو میرے پچھلے پار دے۔ مہربانی۔ اور اس ضمن چ ہک ہور شعر کہ توں مان او میریاں سدھراں دا، توں مان او میریاں سدھراں دا، تے رہیو مان نہ مان ہمیشہ۔ انج اسد سیت الار کے سٹیا اے، میرے بھج گئے بھان ہمیشہ۔ مہربانی۔ میرے بھج گئے بھان ہمیشہ۔ حسنات خان، پوی لوڑ تاں زندگی حاضر ہئی، بھاویں کجھ نہ جان ہمیشہ۔ میں کی کرنا اے، میں تاں ساہ وی ویچ کے سکھ مل لیساں، توئے سجن دے کان ہمیشہ۔ مہربانی بابا فضل، تہاڈی داد میرے کنے اعزاز توں کم نہیں، بزرگ۔ استاد جی، سچ سچ جو ہوندا، سچ سچ جو ہوندا اے، سچ دے وچ ایویں کوڑ پلال رلا نہیں۔ ہاں جتنا اتنا راہن تاں دے، میرا بھرم تے بھار گھٹا نہیں۔ مہربانی۔ افسوس حیاتی بھر دا اے کیہڑا، جو کیتا فرض صراف ادا نہیں۔ جیڈا اسد پرانا ہو جاوے، سونا وکدا پتل دے بھا نہیں۔ مہربانی۔ سونا وکدا پتل دے بھا نہیں۔ اور ہک شعر، چاروں مصرعے، چاروں ہی سبق۔ اور ماتا ہی والد صاحب ولوں چار مصرعے لکھے نیں تہاڈیاں جھولیاں چ، کہ جیہڑا سن کے من لے ملخ دیاں۔ جیہڑا سن کے من لے ملخ دیاں، سنگی اس لائی لگ توں بچیں۔ دوئی گل۔ ہکے مخلص سجن نوں لکھ کر جانی، غرضاں دے وگ توں بچیں۔ تری گل۔ مزدور دے لہو وچ لال ہو گئی، زردار دی پگ توں بچیں۔ چوتھی گل۔ جیہدا حشر نوں بھوگنا بھوگ پوی، اس ظلم دی اگ توں بچیں۔ بھوگ پوی، اس ظلم دی اگ توں بچیں۔ اور ساڈی شعر ہے کہ جیہڑی بدھی او پگ بھائی والیاں دی، جیہڑی بدھی او پگ بھائی والیاں دی، بھائی وال اس پگ دا کتھ ہے؟ جیہڑے جگ اچ ہوک جناب دی ہا، موہری سنگت دے وگ دا کتھ ہے؟ ساڈی ودا اسد جہان ڈھونڈیندا ہے، ہاں چانن جگ دا کتھ ہے؟ توں جو اپنی بال کے سیکی ہا، سائیں آس دی اگ دا کتھ ہے؟ بہوں ڈگھی ڈانگ لگی ہے تے نکے ایویں نوں سر پٹ ہوئی، شاید مینوں لگدا ہے تیرے ہاں چ پرون تے بڑی حال حال نکلدی ہے پرانے تیری۔ محسوس نہ کریں بڑا کوئی نہ، ہجر دا بھنو ہے۔ اور اسے ضمن شعر کہ بھنے بھان ہن دیگر بختاں دی، یاد آندا ہے وقت وہانا۔ بھنے بھان ہن دیگر بختاں دی، یاد آندا ہے وقت وہانا۔ اداں چھڈ گئے بیلی غرضاں دے، جداں ذری اک بخت ڈلانا۔ اور میرا دم تنہائیاں کھا چھڈیا، رہیا کوئی نہ قائم ٹکانا۔ جداں اپنی اسد رلایا ہے، دو آکھسی کون سیانا۔ استاد جی، جی کے دیس نہ مانیا طیب۔ بابا فضل، جی کے دیس نہ مانیا طیب، جد مخلوق سنجانیا طیب۔ اس بعد بھائی اسد، لمب چھڈیا کر نال۔ سنائی ساہو والد صاحب دے دو تن شعر تہاڈیاں جھولیاں چ۔ معذرت، میں نے پورا شعر یاد نہیں منگا، یہ متبادل سنائی سا۔ میں طیب زمین تے نہیں ہویا، تو کوئی ہو گیا۔ شعر ہے کہ آ کے وت کے ہٹنا ہاؤ تے آون وی پونجی پئی۔ یہ میں والد صاحب نے سنا رہی۔ آ کے وت کے ہٹنا ہاؤ تے آون وی پونجی پئی۔ کدائیں آ رت دے منہ تے ونج تے کدائیں آ خلق ونجی پئی۔ میں طیب ہن سچیندا ہاں، طویل عمری چ کے کھٹیا۔ حیاتی دے پچھاویں تے نہ پیڑھی پئی نہ منجی پئی۔ اور ڈھے پون نصیب وچ لکھیا ہا، ڈڈھوں میں کوئی ڈھو کے ڈھٹھاں، تے کدے کوئی ڈھاندیاں سنبھلیا ہاں، کدے یار کھلو کے ڈھٹھاں۔ دھکا دتا ای تخت توں ہمرازاں، ارمان توں رو کے ڈھٹھاں۔ میں طیب زمین تے نہیں ہویا، اتوں کرکو چھو کے ڈھٹھاں۔ او ساجی، میں تاں ہاں کنیر دی ڈھنگری، جگ وی نکلیا بیر دی ڈھنگری۔ ماسیاں جتنی زندگی بچی، کون دھریکے سیر دی ڈھنگری۔ اور آخری بولی کہ تینوں سدیاں ہی سد نہیں دیونا، میں جکھی نوٹ لینی۔